اللہ اکبر کبیرا نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ ہو پہلا سوال کیتے ہو ایک دسا جدا دوجا کوئی نہیں اللہ دے پاک ولی با یزید بستامی نے اللہ دا قرآن پڑھے فرمایا ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قرآن چنگا لگا ہوا ہے تو بلند کرتے کو سبحان اللہ اللہ اکبر فرمانے حکمے دا اللہ گے دا دوچا کوئی نہیں وقت بیا سوال کیتے ہوا کہ دور ساچن دا تریچا کوئی نہیں اللہ دے پاک ولی اے اللہ دے پاک ولی جن دے بارے اللہ پاک نے قرآن دے اندر فرمائے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ دے پاک ولی جناب بایزید بستامی پاک نے فرمائے رات تے دن اے دوے نینے دا تریجا کوئی نہیں مت بیا سوال کی تو ترے دسا جنے دا چوتھا کوئی نہیں اللہ دا قرآن پڑھے نے فرمائے نے فی لوح محفوظ لوح محفوظ قلم نون والقلم وما یسطرون لو قلم کرسی واسیاں کرسی جو سماوات والارض اے ترائیر انہیں دا چوتھا کوئی نہیں بولیا نہیں بھائی بولو چا سبحان اللہ نہ جب کوئی قرآن چنگا لگتا ہے بلند کرنا کو سبحان اللہ اللہ اکبر کبیرا نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ اللہ دے پاک ولی کنو بیا سوال کریں دے میں دے حضور دا غلام جواب دینا میں جواب کیوں دینا میں دے یاد کرو اممہ نے کیا کیتا ہے دعا حد دعا دے چاہتے ہیں میرا اللہ اتوی کامیاب اللہ اکبر نوجوان سارا سال اممہ دی قبر تے نہیں گیا سارا سال ابے دی قبر تے نہیں گیا جنادا محرم دا نہیں تھے اممہ دی قبر تے پہنچے ابے دی قبر تے پہنچے ون کے مٹھے قرآن دیا تلاوتہ پیا کریں دے تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر مٹھے قرآن دی تلاوت کر کے واپس آون پہ اممہ دی قبر دے وچ آواز آئی ہے میرا بچہ سارے احسان بھول گئی اسا تیری زندگی ساری زندگی تیری خدمت کی دیئے اسا تے کو پالے تیری خدمت کی دیئے سارا سال اممہ دی قبر تے نہیں آیا اجنا محرم کو سال دے بعد ای ذرا بہبل ساکون رج رج کے مٹھے قرآن دیا تلاوتیں سنا پتر قرآن دیا تلاوتیں پیا کرے دے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ اکبر کبیرا نبی پاک دی ذات پاک دے غلاموں چوتھا سوال کریں دے چار دسا جن دا پنجواں کہنی اللہ دے پاک ولی نے فرمائے تورات زبور انجیل تے قرآن مجید اے چار کتاباں ان دا پنجواں کوئی اچھا پانچ دسا جن دا چھواں کوئی نہیں پانچ نمازاں انہیں دا چھواں کوئی وقت بیا سوال کیتے جواب دینا میں دے امہ دی دعا دا سارا اللہ اکبر کبیرا نبی پاک دی ذات پاک دے غلاموں امہ دی دعا دا اثر پیا تھی دے آج امہ جی دیئے اپا جی دے امہ دی قدر دا پتہ کہے نہیں اپے دی قدر دا پتہ کہے نہیں امہ مر گئی ہے اپا مر
50 دیگ پکا 100 دیگ پکا میاں یہ خدمت جیندے کر گنے خدا دی عزت دی قسم ہے عرشاں دا خدا بھی راضی تھی پوے تے فرشاں دا مصطفیٰ بھی راضی تھی پوے اماں ٹورتے گئی ہے پوتر دے گھر دے اندر اپنی بیوی بچے دے نال وقت گزرے دا پہ تے اماں بارو بولو تو صحیح ہے اماں بارو بہ گئی ہے پوتر بارو آسی میں اپنے بچے کو آکساں میرا بچہ میرے جسم دے اندر درد ہے میں کو کوئی گولی ٹکی گھن کے دے رہا میرے جسم درد پیا کرے دے میں کو کوئی ٹکا بھروا کے آوے میرے پاور دا پوچھن کہے نہیں میں کو کوئی ریل گھن کے دے رہا پتر بیوی بچے دے نال وقت گزار کے بارو جو نکتے ایویں اماں کو کراس کرے دے اتے منہ کر کے آدھی میرا بچہ بڑھڑی اماں دی دعا ہے جت پیر ہونی ہتھ خیر ہونی ہاتھ پہ خیر دے وچوں آواز آدھی ہے ونجوے پاپیا تیرے کردارے کو نہیں دے دا اج بھی میں تیری بڑھڑی اماں دی دعا قبول پیا کرے دا پانچ فرض نمازیں نہیں لیندہ چھواں کرنا اچھا چھی رسا جنے دا ستمہ کوئی نہیں قرآن پڑھا جا اللہ اکبر او چھی رسا جنے دا ستمہ کوئی نہیں اللہ دے پاس